ایٹم سفیان گھمن۔ پہلی کبڈی پاؤندا ہویا، اک کنی تے فراست، دوسری کنی تے میاں شکیل تے ایدھروں لگا سلامت۔ سلامت لت پھڑن دی کردا کوشش، بہرحال نمبر جیہڑا سفیان گھمن دے کھاتے جڑ گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے اوئے ایدھر، ایدھر، اوئے۔ ملک، ملک عامر دی کبڈی۔ دین محمد ملک دا ایہہ صاحبزادہ بڑا ہی دلیر کبڈر۔ ایٹم استاد ادریس بٹ the شاگرد۔ نمبر ویکھو کیہدے کھاتے جڑدا اے۔ ایٹم عامر ملک دی کبڈی ویکھنا پئے گا۔ چار ویر بالکل تیار نیں، عصمت گجر دے نال مقابلہ ویکھنا پئے گا۔ نمبر عامر ملک دے کھاتے جڑ گیا۔ اک نمبر برابر۔ ایدھر کبڈی پیندی ہوئی شانہ جٹ۔ ایٹم کبڈی پاؤن واسطے بالکل تیار اے، بڑا ہی تجربہ کار ایٹم تحمل دے نال کبڈی پاؤندا۔ میاں شکیل نوں ماریا ٹچ، شانہ جٹ ویکھو اپنے آپ نوں چھڈاؤندا، کردا کوشش۔ پہلا جپھا ہوئے گا، لگ گیا نیں ایس ہنجلی پنڈکیاں نوں بئی پہلا جپھا ہوئے گا، جیکر لگ گیا تے نمبر ہنجلی پنڈکیاں دے کھاتے جڑ گیا۔ بٹ، رمضان بٹ، اک کنی تے رانا آسا، دوسری کنی تے عصمت۔ ویکھ لے وی وچکار ذیشان، ایٹم ذیشان سب۔ تے ایدھروں نوجواناں نے ماریا ویکھو ٹچ، 2 نمبر توں لگا ودھ کے رمضان بٹ جھکانی مار کے نکلدا ہویا۔ نمبر جیہڑا رمضان بٹ they کھاتے جڑ گیا۔ اگلی کبڈی سفیان گھمن دی۔ تیری عمر نئیں کراں میں دعاواں نئیں کبڈیے، لے کے گود وچ پتراں نوں رہے نیں کمان دی۔ تاریاں دے وانگ سدا چمکیں توں امراں چ، ہن تینوں ماں کولوں دنیا ہے جاندی۔ شیف کتے بول تینوں رہن واجاں ماردے، او پٹھال دی کرم تینوں رہے نئیں پچھاندی۔ پٹھال دی کرم تینوں رہے نئیں پچھاندی۔ فراست نال مقابلہ چلدا ہویا، نمبر ریڈر دے کھاتے جڑ گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے عامر ملک، عامر ملک دی کبڈی۔ جوانی شوکدی پھرے طوفان وانگوں، سوہنا سجیا جو میدان دیکھو، ویکھنا پئے گا۔ ایٹم کبڈر عامر ملک، نمبر عامر ملک دے کھاتے جڑ گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے شانہ، ایہہ سفیان گھمن دا ویر وڈا۔ ایٹم تجربے دے نال ٹچ ماریا، نمبر، وقاص بٹ the اشارہ کہ نمبر شانے دے کھاتے جڑ گیا۔ اگلی کبڈی پائے گا رمضان بٹ۔ کھدریاں نال کھیڈن دا جو شوق رکھدے، سورمے جمدے پنجاب دے وچ لوکو۔ راجے کھیلے مرد جو بے خوف ہوندے، ہوندی اوہناں دے نصیباں وچ جت لوکو، ہوندی اوہناں دے نصیباں وچ جت لوکو۔ سفیان گھمن، بڑا ہی دلیر کبڈی دا کھلاڑی۔ ایٹم نوجوان نے چونہہ ویراں تے دھاوا بولیا۔ میاں شکیل، زیبی، تے ایدھر ویکھنا پئے گا۔ ٹچ ماریا زیبی بٹ نے، نمبر زیبی بٹ they کھاتے جڑ گیا۔ پہلی جو نے ٹچ مار کے جپھا دا پوائنٹ کڈھیا، زیبی بٹ بڑا ہی سوہنا جپھا لایا۔ اگلی کبڈی پاؤن واسطے عامر ملک، عامر ملک دی کبڈی۔ نہ ہاکی نہ ولا، ساڈی کھیڈ کبڈی، ایتھے کلے نوں کلا۔ ساڈی کھیڈ کبڈی، ایتھے کلے نوں کلا۔ نوجوان نے بڑا ہی تگڑا نمبر حاصل کیتا۔ ساجد عرف سجو سپرا، ساڈا ویر ایٹم۔ ہاں جی، پنڈنکیاں چ جیہڑا مقابلہ ہوئے گا، ایہو ہی چار ٹیماں ہون گیاں، دو دو تن تن کھلاڑی اوپن ہون گے۔ کل رونقاں لگن گیاں۔ ایدھر لگا عصمت گجر، بڑا چیڑا جاپھی، ایہنوں پالا کہندے نیں۔ ویکھو دھول ماری نوجوان نے۔ ایٹم رمضان بٹ کسے توں گھٹ نئیں، بڑا سوہنا نمبر جوڑیا۔ لو جی، اگلی کبڈی سفیان گھمن تے ایدھروں لت پھڑی زیبی بٹ، پہلا جپھا لاؤن دی کردا کوشش، دوسرا ویکھنا پئے گا، لیگ توں باہر کڈھن دی کردا کوشش۔ سفیان گھمن بڑا ہی تجربہ کار ریڈر، ایٹم ڈنڈے وال توں آیا نوجوان۔ ایہہ ویکھو بئی زیبی جپھا لاؤندا کہ نئیں لاؤندا، ویکھنا پئے گا۔ سماں بیتدا ہویا، نمبر ریڈر the, reader دا، ریڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے عامر ملک۔ ساڈے ایدھروں مہمان وی جناب چودھری تصور باجوہ صاحب، چودھری خالد باجوہ صاحب، چودھری سبحان باجوہ صاحب، استاد ادریس بٹ، چودھری رضوان باجوہ صاحب، چودھری علی باجوہ، چودھری گل شیر باجوہ، استاد کلیم آفیسر پاک آرمی، ساڈے چیف گیسٹ نیں۔ ایدھروں آمن ملک نوں لگ گیا صمد گجر، بڑا ای چیڑا جاپھی، ایہنوں پالا کہندے نیں۔ ایس ٹائم نمبر، ایٹم کوچاں دا زور لگ رہیا، جنید گجر دا زور لگ رہیا، استاد ادریس بٹ the زور لگ رہیا۔ ایدھروں سیرا واڈھے خانہ لگا سی، پر نمبر جیہڑا شانے دے کھاتے جڑ گیا۔ اگلی کبڈی رمضان بٹ the. Item کھیڈ میدان دے وچ رمضان بٹ کبڈی پاؤندا ہویا، تجربے کار کبڈر نوجوان، اجے تیکر کوئی جپھا نہیں لگا ایس نوجوان نوں۔ بڑا تجربے کار کبڈر رمضان بٹ۔ نمبر کیہدے کھاتے جڑ گیا؟ وقاص بٹ the وسل دا اشارہ ویکھنا پئے گا۔ نمبر ریڈر دے کھاتے جڑ گیا۔ ایدھروں کبڈی پے گئی فیر مدنی کبڈی کلب ولوں۔ چھانٹویں سریر دا مالک ایٹم نوجوان تجربے کار کبڈر زیبی بٹ نوں ہتھ لائے گا کہ سلامت نوں؟ لگا اے ٹچ سلامت، ویکھنا پئے گا لت پھڑدا۔ نمبر ریڈر دے کھاتے جڑ گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے عامر ملک، ملک عامر دی کبڈی۔ نہ ہاکی نہ بلا، ساڈی کھیڈ کبڈی، ایتھے کلے نوں کلا۔ ساڈی کھیڈ کبڈی، ایتھے کلے نوں کلا۔ اصمد گجر نے اگے جپھا لایا سی۔ بہرحال ایدھروں ندیم جٹ نال مقابلہ چلدا ہویا، نمبر عامر ملک دے کھاتے جڑ گیا۔ اگلی کبڈی سفیان گھمن دی، سفیان گھمن کبڈی پاؤندا ہویا۔ لو جی، اگوں لگ گیا میاں شکیل۔ ویکھو چڑھ کے پوری چڑھائی نوجوان دی۔ ایس ٹائم حافظ دل دا ویر، ویکھو ڈھول دفے وجدے ہندیاں دے کول۔ مقابلہ بڑا ای قیمتی۔ نمبر سفیان گھمن دے کھاتے جڑ گیا۔ نمبر سفیان گھمن دا۔ اگلی کبڈی پاؤن واسطے رمضان بٹ۔ قدرے وجدیاں قینچیاں ڈھول دفے، ماراں شیراں دیاں شیر نے سہن لگے۔ ایدھروں وی آسا لگ گیا رانا، رانا آسا بڑا چیڑا جاپھی آ، سماں چڑھدی عمر دے وچ بڑا ای تگڑا کھلاڑی نوجوان نے۔ نمبر رمضان بٹ they کھاتے جڑ گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے چھانا ودھدا ہویا کبڈر۔ پنجابیو، تہاڈی خوشی اک گل دسدی، ساریاں دے دلاں چ کبڈی ہیگی وسدی۔ آئی لو مائی لو لکھیا کبڈی بینراں دے اتے۔ پیر عمران بلو ہوئی جاندا جے پڑھ پڑھ کے، عمران بلو ہوئی جاندا جے پڑھ پڑھ کے۔ عامر ملک کبڈی پاؤن واسطے بالکل تیار اے۔ اک کنی تے اصمد گجر اے، ندیم جٹ، آسا رانا، ایدھروں ذیشان سپ، ویکھنا پئے گا۔ لو نوجوان پالے نال ہوئی اے ٹکر، نمبر عامر ملک دے کھاتے جڑ گیا۔ اگلی کبڈی نوجوان دی پیندی ہوئی، اگے نمبر لے گیا سی، بہرحال دوسری کبڈی پائی اے ایس نوجوان نے تے ایدھروں ٹچ ماریا، چھیرے وڈھ کھانے نے آپ۔ نمبر ریڈر دے کھاتے جڑ گیا۔ کبڈی پائے گا رمضان بٹ۔ درشکاں دا بھرماں اکٹھ ویکھ کے خوشی وچ دل باغ باغ ہو گیا۔ مدتاں توں جیہڑا اسیں سیگے ویکھدے، اج ساڈا پورا ایہہ خواب ہو گیا، اج ساڈا پورا ایہہ خواب ہو۔ بٹ they کھاتے جڑ گیا۔ اگلی کبڈی۔ او بھانیا۔ سفیان گھمن کبڈی پاؤن واسطے بالکل تیار اے۔ ایدھر چار ویر بالکل تیار نیں۔ سلامت اے، ذیشان، ایٹم۔ چل رہن دے۔ وڈھ کھانے نے ماریا ٹچ۔ ویکھو چڑھائی پوری نوجوان دی۔ نمبر ایتھے رکھ، ایتھے۔ ایہہ استاداں دیاں ماراں تے گھیو دیاں نالاں۔ ہاں جی۔ ایدھروں عامر ملک دی کبڈی، کبڈی عامر ملک دی۔ ذیشان سپ نوں ماریا ٹچ، بڑا ای سوہنا ریڈر ایٹم ملک دین محمد دا ایہہ صاحبزادہ، نمبر ایہدے کھاتے جڑدا ہویا۔ چھانا کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار۔ عرفان بٹ، خوش آمدید جی آیاں نوں ویر جی۔ سپر کراچی، پنجاب سپرنگ کمپنی لاہور۔ ہاں جی۔ تے ایدھروں چھانے دی کبڈی۔ نوجوان نے ٹچ ماریا 2 نمبر توں۔ لائیو میچ وکھا رہے نیں۔ ایدھروں کبڈی پیندی ہوئی عامر ملک دی۔ عامر ملک کبڈی پاؤن واسطے بالکل تیار اے۔ بڑا تجربے کار کبڈر کہ موہرے کھڑ کے حوصلہ کر کے، بھوتریا ساہن سنگاں توں پھڑ کے، ٹھبی لا کے کسے کسے نوں والے آؤندا ڈیگن دا۔ راجے کھیلے اڑ پنجابی، جگرا رکھ کے کبڈی کھیڈن دا۔ رانا آسا، آسا، آسا۔ نمبر عامر ملک دے کھاتے جڑ گیا۔ بڑا ای چیڑا جاپھی دے تے عصمت گجر دے پکے ہوندے نیں۔ مدنی کبڈی کلب دے پوریاں چیڑے جاپھی جوڑی بڑی مشہور ایہناں دی، رانے آسے دی تے پالے دی۔ ایدھروں زیدی بٹ لگا سی، نمبر سفیان دے کھاتے جڑ گیا۔ رمضان بٹ، وراثت وچ سانوں ایہہ کھیڈ مل گئی۔ فل پنجابی کر دیندے ناز یارو، کبڈی چمک گئی پوری وچ دنیا۔ لوگو بنیا ایہدا جمال یارو، ایتھے کمال بندا کہ نہیں بندا؟ ایہہ لو جی رمضان بٹ نوں لگ گیا پالا، پالا، اک انڈیا دا پالا، ایہہ مدنی کبڈی کلب دا پالا۔ ویکھنا پئے گا، نمبر بڑا ای قیمتی۔ ہائے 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 ہائے، دوڑ ویکھو لوگو دی پوری۔ رمضان بٹ they کھاتے نمبر جڑ گیا۔ استاد ادریس بٹ the شاگرد، ایس ٹائم حوصلہ افزائی کیتی جا رہی اے۔ ایدھروں کبڈی چھانے دی۔ جت ہار کھیڈ دے پہلو ہوندے دو جی، جیہڑے ہس ہس کھیڈن سٹار ہوندے او جی، سدا جت نال جیہڑے ہار نوں وی جردے، کدے منجلاؤ نالے فیر طے کردے۔ اگلی کبڈی عامر ملک دی کبڈی۔ تے ساڈے ایدھروں مہمان جناب چودھری خالد باجوہ صاحب، چودھری سبحان باجوہ صاحب، چودھری رضوان باجوہ صاحب، چودھری علی باجوہ صاحب، چودھری گل شیر باجوہ، استاد کلیم آفیسر پاک آرمی۔ ایدھروں عامر ملک نمبر حاصل کردا ہویا، نمبر عامر ملک دے کھاتے جڑ گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے ودھدا ہویا نوجوان۔ ایس ٹائم نوجوان کبڈی پاؤندا مدنی کبڈی کلب ولوں، فراست نال ہوئی ایہہ ٹکر۔ بہرحال نمبر جیہڑا فقط اک ادھے نمبر دا اگا پچھا ہو رہیا۔ ایس ٹائم رمضان بٹ the kabaddi, پنڈے لشکن منڈیاں دے، جوانی اڈ جو اڈ جو کردی اے۔ جاف جیویں جھپٹ ہے چیتے دی، پھرن وانگوں ریڑھ۔ نوجوان ایس ٹائم ذیشان سپ نوں ٹچ ماریا سی۔ بہرحال نمبر جیہڑا رمضان بٹ they کھاتے جڑ گیا۔ سفیان گھمن، ایہہ نوجوان بڑا ای تگڑا دلیری دے نال کبڈیاں پاؤندا۔ ایس ٹائم سفیان گھمن دی کبڈی، زیبی بٹ تے اوہدے نال وی میاں شکیل، سلامت تے فراست۔ ایدھر لگا میاں شکیل ودھ کے دھون تے ہتھ رکھدا۔ ایہہ تے بئی ایدھر لتڑ دے وجود دا مالک۔ ایہہ سفیان ککے گا عامر ملک۔ کھا کے خوراکاں آ گئی ڈولیاں چ جان، بن گیا ماں دا پت سونے والی کھان۔ کتوں ملدے ٹریکٹر، کتوں ملدی اے گڈی، جیہڑی گڈی ہے چڑھاندی اوہ کھیڈ ہے کبڈی، جیہڑی گڈی ہے چڑھاندی اوہ کھیڈ ہے کبڈی۔ استاد غلام محمد گامی، خوش آمدید، جی آیاں نوں کہندے آں جی۔ ہر بندہ جاندا وے استاد غلام محمد گامی نوں۔ نمبر ایدھروں لگ گیا جی، جپھا نہیں لگا، عامر ملک دے کھاتے نمبر جڑ گیا۔ ہاں جی، چھانا کبڈی پاؤندا ہویا میاں شکیل، نمبر جیہڑا چھانے دے کھاتے جڑ گیا۔ پائے گا رمضان بٹ۔ رمضان بٹ the kabaddi. چونہہ ویراں تے ویکھو دھاوا بول دتا۔ رانا آسا، ایدھروں اسمد گجر، اجے تیکر کوئی جپھا نہیں لگا۔ ویکھنا پئے گا۔ اسمد گجر نے لت پھڑی، پالا، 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 پالا۔ ایہنوں کہندے نیں پالا۔ بڑا سوہنا جپھا لایا، پہلا جپھا لگا رمضان بٹ نوں۔ تے ایدھروں کبڈی پیندی سفیان گھمن دی۔ ایس ٹائم میرے خیال چ مدنی کبڈی کلب اگے جا رہیا۔ ایدھروں سفیان گھمن دی کبڈی تے نمبر جاپھی دے کھاتے جڑ گیا۔ پہلوں ٹچ مار چھڈیا وی پچھوں۔ تے کوئی گل نہیں۔ کبڈی وچ سرگودھا ساہیوال دے وچ ہے کھیڈ ہوندی، ٹوبہ ٹیک سنگھ وچ پوری چرت ہوندی، راولپنڈی، ملتان تے لاہور اندر چرچے ہوندے نیں تے گھر گھر نیں جی۔ ریڈاں پیندیاں نیں ننکانہ صاحب تے قصور اندر، جہان یارا پنجاب اندر۔ فیصل آباد کبڈی دا گھر ہے جی، فیصل آباد کبڈی دا گھر ہے جی۔ بس۔ لو جی، ایدھروں کبڈی چھانے جٹ دی پیندی ہوئی۔ نوجوان ویکھو زیبی لگے گا کہ سلامت۔ ایدھروں میاں شکیل دے نال مقابلہ چلدا ہویا۔ میاں شکیل بڑا چیڑا جاپھی، اکو جیہا جوڑ، اکو جیہا قد کاٹھ۔ ایدھروں لگٹ پھڑیا، چھانے نوں ایس ٹائم جپھا لاؤن دی کردا کوشش۔ میاں شکیل دے ہنڈیاں دے کول مقابلہ۔ نمبر چھانے جٹ دے۔ کبڈی شان مہر ایس ٹائم کھیڈ میدان دے وچ پاؤندا تجربے دے نال کبڈی۔ ایہہ چٹھے جگ توں آیا نوجوان ایس ٹائم کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار۔ اگوں چار ویر بالکل تیار نیں۔ ایہہ شان مہر دی کبڈی۔ تے رانے آسے نال پنگا پے گیا۔ ایہہ بڑا ای چیڑا جاپھی، کیہنوں چھیڑ لیا اے تے بھونڈا دی کھکھر والا حساب ہو گیا۔ نمبر کیہدے کھاتے جڑدا؟ ایٹم شان مہر اپنے آپ نوں چھڈاؤن دی کردا کوشش۔ دیکھنا پئے گا استاد ادریس بٹ they پتر دا اشارہ کہ نمبر۔ سفیان گھمن کبڈی پاؤن واسطے بالکل تیار اے۔ جت کڈھدا لوہا لوہے نوں، فیر بھانبڑ مچے چنگیاڑیاں دا۔ راجے کھیڈے حوصلے دی جت ہوندی، مل پیندا نہیں ٹھوکے للکاریاں دا، مل پیندا نہیں ٹھوکے للکاریاں دا۔ نمبر آ جائے بئی اگلی ٹیم، فائنل مقابلہ کراؤنا جلدی جلدی۔ اگلی ٹیم اگے میں گزارش کرنا، جیہڑی ٹیم اگے کجلیاں the final جت چکی اے، اوہ گراؤنڈ ول نوں پہنچ جائے۔ لو، ایدھروں کبڈی عامر ملک دی تے ایدھروں ذیشان سپ نوں ٹچ ہویا کہ نہیں؟ نمبر عامر ملک دے کھاتے جڑ گیا۔ ذیشان سپ۔ اوئے آپ لگ گئے۔ تے ایدھروں کبڈی پیندی ہوئی نوجوان دی، بڑا ای تیز طرار تے ایدھروں وڈھ کھانا، لت پھڑن دی کردا کوشش، جڑ گیا۔ اگلی کبڈی پائے گا رمضان بٹ۔ شیراں نالوں ودھ دلیری، بجلی توں پھرتیلا، سورج وانگوں لگدا مکھڑا، انگاں دا لچکیلا۔ دیکھو انگاں دا لچکیلا تے نوجوان تجربے کار کبڈر، آل راؤنڈر کبڈر اے۔ ایہہ جپھے وی لاؤندا تے ساہ وی پاؤندا، بڑیاں تگڑیاں کبڈیاں پاؤندا۔ ایٹم رمضان بٹ they number کھاتے جڑ گیا۔ سفیان گھمن، ایدھروں ویکھو بئی نمبر، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہاں جی، ڈبل ٹچ، نمبر جاپھی دا۔ ہاں جی، عامر ملک کبڈی پاؤن واسطے بالکل تیار اے۔ نوجوان تجربے دے نال کبڈیاں پاؤندا اے، صوبیداری دے نال۔ تے ایدھروں چور اج عصمت گجر نال مقابلہ۔ بی جپھا مارنا۔ مٹھے لائن تے چڑھ گئے جے۔ لو جی، چھانا کبڈی پاؤن واسطے بالکل تیار اے۔ چار ویراں دے وچوں کیہڑے نوجوان نال ٹکر ہوندی اے؟ زیبی بٹ تن جپھے پہلوں لا چکیا۔ ایٹم چوتھا نمبر حاصل کیتا۔ زیبی بٹ بڑا ہی آیا۔ جمع تفریق چ فرق پے جاندا۔ مہنگائی بہت اے۔ آ تبدیلی آئی، کی کرے بندہ؟ تے کوئی گل نہیں، تاڑی مار دیا کرو۔ لو جی، ایدھر رمضان بٹ the kabaddi. Nadeem جٹ لگا۔ رمضان بٹ نوں ندیم جٹ جپھا لاؤن دی کردا کوشش، پر نمبر رمضان بٹ they کھاتے۔ گھمن، سفیان گھمن دی کبڈی کہ سبھے دا فیل کرے، لایا قینچی جو نہ رکدا۔ وڈھ کھانے جاپھیاں توں چھٹ کے آؤندا، پالے ول بکدا اے۔ زیبی بٹ لگا ایس ٹائم سفیان گھمن نوں، پورا کٹ ماردا ہویا، رکھدا توں تے ہتھ، بلے بلے بلے، جپھا بھریا نوجوان نے، نمبر کیہدے کھاتے؟ عامر ملک کبڈی پاؤن واسطے بالکل تیار اے۔ میرے خیال چ ایس نمبر تے جت ہار دا فیصلہ۔ ایٹم عامر ملک دی کبڈی پیندی ہوئی۔ ہائے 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 ہائے، رانا آسا، آسا رانا۔ ہائے ہائے، نمبر عامر ملک دے کھاتے جڑ گیا۔ کیہڑی ٹیم جتی اے جی؟ ہنجلی۔ 2 پوائنٹاں توں ہنجلی۔ ہاں جی، ہنجلی پنڈ کے 2 پوائنٹاں توں جت چکیا جی۔ تاڑی مار دیو تاڑی۔ دو نمبراں توں اگر